सब्सक्राइब कीजिए हमारे चैनल को और बेल आइकॉन को दबाइए।
العالمين وعلى ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين بارك الله بكماله كشف الدجى بجماله حسن جميع الصالحين صلوا عليه وآله بارك الله بكماله كشف الدجى بجماله حسن جميع الصالحين صلوا عليه وآله قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سرد قوت والی مدور دعا کرنا جگہ وقت ندائے دیدار عطا کرنا بندہ تو گناہ ہے تو رحمان ہے مولا بندے پہ کرم کرنا تیری شان ہے مولا غلام مصطفیٰ مان کر نبی کے جان مدینہ میں محمد نام کا سودا ساری بازار ہو جائے یا رسول اللہ انظر حرم یا رسول اللہ انظر حرم یا رسول اللہ انظر حرم یا حبیب اللہ اسماء کا تنائمونی کے بارے کا بھی مرکن حضیتی ساہیدہ نمسکار ان اللہ ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بڑی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبہ یا حبیب اللہ محمد نبی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبہ یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک
بکسوں کی کس بے بسوں کی بس بیچاروں کی چارہ بھی سہاروں کی سہارا سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ لیرہ منورہ راکیہ ساجدہ صائمہ خاتون جنت بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دی بابا حسن و حسین کی نانا جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے حضور پیاری آقا دی بارگاہ میں ہدیتاً تحفہ نظرانتاً درود و سلام نے پھول نشاور کرنے تو بعد واجب الاحترام علی رکام السلام علیکم. مالک کا ساڑھے تے بڑا احسان ہے، کروڑ ہا کروڑ احسان فضل اور رحمتاں الحمدللہ انسان بنایا، پھر اشرف المخلوقات اندر پیدا فرمایا. کوئی کمی خانی نشانیاں ہو دیگر پورا پتہ آڑے یہ تھوڑی ہے انسان بنایا، پھر سب تو اعلیٰ مخلوق بنایا، پھر رمضان المبارک جیسی انسان نے مطابق آج الحمدللہ رمضان المبارک کا تیسرا روزہ. رمضان المبارک کی 3 تاریخ نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی پیاری بیٹی سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ لیرہ منورہ بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دا وصال کمال ہوا. 3 رمضان المبارک نو مولا علی شیر خدا حیدر قرار رضی اللہ تعالیٰ عنہ اپنی پیاری رفیقہ حیات دی رفاقت میں حسنین کریمین کی مادر مہربان مولا حسن مولا حسین دی امی جان ہمیشہ ہمیشہ تو نہ تو جدا ہو گئیاں. قرآن دیا لوریاں سنا سنا کر سلانے والی ماں اب دی نیند سو گئی. تاجدار حل عطا کا گھر خالی ہو گیا. سیدہ زینب رضی اللہ تعالی عنہا سینے لرزانے والی ماں داری خانی درست ہو گئی. مدینہ پاک دیا پاک بیبیاں اکثر رسول مدینہ پاک دیا پاک بیبیاں اکثر مصطفیٰ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دی رفاقت محروم ہو گئی. الحمدللہ آج بھی اور قیامت تک جدوں شہیدان کربلا شہیدان وفا کی مادر مہربان سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا کا جدوں میں ذکر چھڑدا ہے محمد دے غلاماں دیاں اکھاں وچ آنسو دے نہر جاری ہو گیا گئے. ایسا کیوں نہ ہوئے اہل بیت مصطفیٰ دے غم دے اندر ڈوب جان ساڈے ایمان دی. سبحان اللہ. اللہ رب العالمین نے فرمایا
میں اپنے عقیدے تو آغاز کر دینا کہ سارا سنیا کا مذہبی حق اہل سنت و جماعت کا یہ عقیدہ ہے کہ جنوں مننے مدینے والے بھی وجہ نہ مننے اچھا کو سبحان اللہ ساڈا عقیدہ اللہ شیر والی دی نگاہ صدقہ تے ماں دیا دعاواں دا صدقہ پوری زندگی اللہ حق بیان کرنے کی توفیق عطا فرمائے جنوں بھی مننے مدینے والے دی وجہ مدینے والے دی اور مدینے والے دی وجہ نہ مننے مذہبی حق اہل سنت و جماعت ہی کا فضل ہے توجہ میرے جملہ پہ مذہبی حق اہل سنت و جماعت بھی کا فضل ہے مذہبی حق اہل سنت و جماعت ہی کا فضل ہے جڑا سچا سچا ایک گٹ رہیے اصحاب کا بھی ذکر ہوگا تے محمد کی یاد کا بھی ذکر ہوگا ایک وچ تے اصحاب کا بھی ذکر ہوگا تے آج کا بھی ذکر ہوگا جنوں مننے میرے توجہ بڑی مہربانی بیان شروع ہوئے جنوں مننے مدینے والے نے وجہ نہ مننے حضرت ابو بکر صدیق کو مننے کی حضور دی حضور دی عمر فاروق دا ذکر کریتا ہے حضور دی وجہ اس زمانے گلی کا ذکر حضور دی وجہ دینا مولا علی کا نگر نگر اونچا اونچا بازار بازار مسجد مسجد علی پاک کے جاری رہتے تھے حضور دی وجہ دینا مولا حسن کا ذکر حضور دی وجہ دینا مولا حسین کا ذکر حضور دی وجہ دینا قاضی رسول کے نام کا ذکر حضور دی وجہ دینا طلحہ کے زبیر کا ذکر حضور دی وجہ دینا اصحاب کا ذکر حضور دی وجہ دینا حضور کی پیاری بیٹی سیدہ طیبہ طاہرہ عائشہ عابدہ سیدہ ربیعہ راضیہ ساجدہ حضور قدر بی بی فاطمہ الزہرا کا ذکر حضور دی وجہ دینا دادا کی حجیری کی قبر میں جا کے پھول چڑھائے نے جا کے چادر چڑھائی دیے سلام کری ہے قبر ہم چومی رہتے حضور دی وجہ دینا شہنشاہ بغداد کی 11ویں آپ کا ذکر ہے کری رہتے حضور دی وجہ دینا بریلی کے تاجدار کا ذکر کری رہتے حضور دی وجہ دینا حضرت گرامی گولڈے کے تاجدار کا ذکر حضور دی وجہ دینا امام علی سرکار کا ذکر حضور دی وجہ دینا حضرت کہنے والی شریف کا ذکر حضور دی وجہ دینا شاہ رضے عالم کا ذکر حضور دی وجہ دینا شریف و شریف جا کے سلام کری رہتے حضور دی وجہ دینا مجدد افسانی کا ذکر حضور دی وجہ دینا تیرا میرا تعلق حضور دی وجہ دینا جنوں مننے مدینے والے بھی وجہ نہ مننے اور جنوں مننے اصحاب مننے آل مننے جدی قبر سے پھول چڑھانے یا کسی نے لائے رکھنے کسی نے لنگر بڑھنے اور یا کسی نے ہاتھ میں ہاتھ لے کے بیعت کرنے کسی نے نافذ سے بیٹھنے بیٹھن تو پہلا ہاتھ چومن تو پہلے کسی نے لنگر بننے تو پہلا پھر یہ ماں کہ مصطفیٰ کی غلامی کا پتہ ہے کہ نہیں ابھی مصطفیٰ کی غلامی کا پتہ نہیں پاوے حضور کا سکا چاچا ہے ایک نہیں بولے قیامت تک جانتا جتی بھی لوگ تو بھی نہیں مانتے حضور کا سکا چاچا ایک نہیں کرنا لانتا تے دوجے پاسے کالے رکھتا میرا ہوئے نک بیٹا ہوش بیٹا پیرا دیا دیا حضرت پاسیاں نا اور چھٹیاں روٹیاں کھان والا تلے کا ہنر ہو جائے نکل میں ہنر ہو جائے مقام کیا جانا ہے کہ بہرحال سب دو پہلا چلے سے چلے ایک پاس سکا چاچا حضور کا ابو داؤد پر کا کوئی اپنی نہیں بننا قرآن کو سمجھ کرتا تبت یدا بدا بھی متا تبو تیری ہٹوڑیا آپ کو سبحان اللہ یاد کیا سبحان اللہ سکا چاچا دوجے بڑھنے بچتا رہ پالا صرف رنگ کاڑا شاہ
لائیاں پاٹیاں ہوئی تے 12 کھان والا مسا پا کر کوئی بلال کا کرتا اتار کے تے کنڈیاں دیا چھڑیاں نہ مار دے اللہ اکبر اللہ تے رہن والا بچتا گل کی ہے تنگت وغیرہ والی لگی پھر مقام یہ بن جاتا ہے کہ بلال سبحان اللہ تیرے نال آکھیں نیکیاں چوکھیاں رمضان وچ لگدی اگر حضرت بلال کو کوئی زمینہ تھا مالک سے یا کوئی فیکٹریاں تھا جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ کر دیا سرکار مدینہ صلی اللہ چلے گا شاعر کہتا ہے شاعر کہتا جناب کچا چڑھ گیا نسبت چڑھ گیا تو حضرات گرامی میرے کریمہ کا صلی اللہ علیہ فرمایا بلال صاحب کو پہلا جنت میں جائے گا تو حضرات کی محترم میں عرض کیا کرنا ہاں نسبت کی بات ہو گئی جنوں بھی مننے ہاں مدینے والے دی مدینے والے دی کچھ بولو مدینے والے دی میرا تعلق یہ حضرات شیخ عبد الحق سے رحمۃ اللہ تعالی کی بات نقل کرتے ہیں توجہ کہ وہ تھا جتھے حضور دا دربار شریف ہے فرماتے وہ تھا جڑی ساری کائناتاں والا آ جگہ نہیں تھوڑی رحمان آباد ملا بھی نام ہی بڑا پیارا تے بندے بھی بڑے سونے چنگے نے یہ اللہ کی زمین ہے گجرات لاہور اسلام آباد بڑی بڑا سونا شہر ہے لیکن بزرگاں کی فرمایا شیخ عبد الحق حضرت دین رحمۃ اللہ تعالی فرمایا جتھے سرکار دا روزہ ہے وہ تھان ساری کائنات والا ہے اگے توجہ روزے دے اندر روزہ کو سبق کو اندر فرماتے ہیں وہ جگہ جتھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جگہ کہہ لو زمین کا ٹکڑا کہہ لو بزرگاں مٹی کا ذکر کیا مٹی کہہ لو جتھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جس ٹکڑے تے آرام پہ کرتے نہیں بھی ٹھنڈ پئی تھوڑی تسی نہ بولے اچھے کیونکہ اللہ طرح سے تم کو پڑھ کے نہ لگے وہ جگہ جتنے میرا نبی آرام کیا کرتا ہے فرماتے ساری کائنات نالوں آلہ وے بلکہ وہ جگہ رب دے عرش نالوں آلہ ہے کیوں پٹی صاحب کا تعلق مزہ لگ گل سنتا یہ سارا ایمان ہے
तलक इमाम अम्बिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल हो गया। बुजुर्ग फरमाते ने अगर बाबा जी मिट्टी का तलक है ना, उस जगह मिट्टी है ना जिसे सरकार नाम करते हैं, जमीन का टुकड़ा कह लो, जमीन कह लो, रेत दराज कह लो, मिट्टी कह लो, जिस मिट्टी का ताल्लुक अज़हूर के वजूद नाल हो जाए, ओ मिट्टी रब दे अर्श नाल वाला है ते सईदा फातिमा दा की होगा। मैं उधर ही होना चाहिए ना, लेकिन गल तो बना दो ना, मिट्टी का ताल्लुक अज़हूर के वजूद नाल हो जाए ते अबू बकर का की मुकाम होगा, उस्मान का की मुकाम होगा, अली का की मुकाम होगा। मिट्टी का ताल्लुक अज़हूर के वजूद नाल हो जाए, हाँ ते होने रसूल का की मुकाम होगा। इस वास्ते अल्लाह कुरान पढ़ेगा, कुरान में ये फरमाया इन्नमा बारगाह
کے اندر پتھر سی تو نہر بن گیا، گنجا سی تو پھول بن گیا، برا تھا تو اچھا بن گیا، شکی تھا تو شہید بن گیا. میرے نبی دی بارگاہ کے اندر اگر نپاس آیا تو پاک بن گیا بھی، رحمت آیا تو رحمت بن گیا بھی. میرے نبی دی بارگاہ کے اندر اگر جہنمی آیا وے جنتی بن گیا وے. میرے نبی دی بارگاہ کے اندر ذرہ تھا تو افتا بن گیا، ادنا تھا تو اعلیٰ بن گیا. میرے نبی دی بارگاہ کے اندر کان آیا وے رشتے کمر بن گیا وے. میرے نبی دی بارگاہ ہوئے جتھے ابو بکر آیا وے صدیق اکبر بن جانا وے. میرے نبی دی وہ بارگاہ وے جتھے ابو بکر آیا صدیق اکبر بن گیا. حضرت ابو بکر صدیق اکبر بن گیا. میرے نبی دی بارگاہ ہوئے جتھے عمر آیا فاروق اعظم بن گیا. وہ سامان آیا تو نور والا بن گیا. میرے نبی دی بارگاہ اندر علی آیا وے تے خدا کا شیر بن گیا وے. میرے نبی دی بارگاہ کے اندر عراقی آیا صحابی بن گیا وے. حبشی آیا قریشیاں کا سردار بن گیا وے. میرے کریم گھر سے میرے کریم گھر سے قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں تربے بہا دیے ہیں. حضرات گرامی میں لے کر میرے نبی دی بارگاہ کے اندر ابو بکر آیا صدیق اکبر بن گیا، عمر آیا فاروق اعظم بن گیا، عثمان آیا ذو رحم بن گیا، علی آیا خدا کا شیر بن گیا. تو عزیزان گرامی میں عرض کیا کرتا ہوں اللہ رب العالمین قرآن کے اندر فرمایا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. فرمایا وہ تو ہر چیز والے اللہ نے پیار سے سوریاں نے فرمایا حامی دے کھڑا والیا انہاں تفصیل انہاں اعلان فرما دے دنیا دی ہر شہر میں محمد رسول اللہ میری کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا دی مادو تو پتر ملے نہیں، بیٹیاں ملی نہیں، بیٹے ملے نہیں، مکان ملے نہیں، جائیداد ملی ہیں، دکاناں فیکٹریاں گڈیاں، یہ زمین آسمان جنت جائیے ہر شہر حدود دسن کا ملی گے. اللہ رب العالمین قرآن اندر فرمایا لا اسالکم علیہ اجرا دنیا والے ہر شہر میرا صدقہ ملیے. لیکن میں تو آٹے کو لے دعوت یہ دعوت ادا نہیں مانگتا، یہ قیمت نہیں مانگتا. غلاموں نے اس کی کا چھوڑیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا قومی وابی وما ارسلناک الا رحمۃ للعالمین دیا شان والیا جہنم دیا گڑیاں وچ کر کے آقا جنتیاں جناب جنتیاں کو شاہ دیندیاں جے آقا جنتیاں خوشخبریاں دتیاں نے آقا کلمہ پڑھایا جے ہر شے عطا فرمائی دے آقا جنت قربان کر دئیے. میرے حضور نے فرمایا جنت دی ضرورت نہیں، فرمایا مولا نے امبار لا دئیے پھر لا دئیے، فرمایا دنیا دی دولت دی ضرورت نہیں آقا اولادہ قربان کر دئیے، فرمایا ضرورت نہیں، فرمایا آقا کلمہ پڑھایا جے یہ تو سیرا کی پیش کریے جنتیاں باغانیاں خوشخبریاں دتیاں نے. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہ مینوں مال دی لوڑ ہے، نہ مینوں جان دی لوڑ ہے، نہ مینوں اولاد دی لوڑ ہے. اگر یہ سیرا پیش کرنا چاہتے ہو فرمایا میری پارٹی فاطمہ دی تو چیز کرے گا. فرمایا سیرا نہیں منگتا ہوں. میرے نبی نے فرمایا کوئی سیرا نہیں منگتا ہوں، کلمہ پڑھایا بے جنت جانا میں. فرمایا کی پیش کرتی ہے کوئی چیز نہیں. فرمایا اگر پیش کرنا چاہتے ہو میری آمان پیار کرے آجے فرمایا میری آل میری آل خدا دی قسم نصیب تھوڑے چنگے نے بڑے چنگے بڑے وہ جڑا آل کا ذکر کرنی ہے نا آل کا ذکر کرنی ہے نا کوئی چیز آخری حدیث سلام دی فرمایا کوئی چیز کا ضرورت نہیں میری آل مان لے میری علی نال پیار کریا میری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی توقیر کریا میرے پترا حسن نال پیار کریا کہ حسین نال پیار کریا. اجازت تو ہم دربار خداوندی کے دربار مصطفیٰ دے وچ خدا دی قسم تو میں سلام پیش کرنا چاہنا حضور دی اصحاب تم بھی مانتے ہو کہ آل بھی مانتے ہو. بے شک بے شک نعرہ تکبیر اللہ آپ چپ کے نعرہ لانا ٹائم بڑا تھوڑا پہندا ہے رمضان دا
میں کسی نو کی آخنا یہ اللہ نے تمہیں چنیا دیکھو نا یہ پٹی صاحب نے ساری مسجد میں آپ ستیا ہونا اٹھ کے لان اللہ نے میں چنیا وہ میں اتنے ہونا وا لیکن فجر بھی لان پڑھتا پڑھتے کرو اٹھ کے آ کے یہاں چنیا پیسے سارے کو لے یہ پتہ نہیں کار سیفا ترے یا بینکا چیز لیکن مدینہ کوئی کوئی ویسا ڈاکٹر صاحب نے دیکھا ٹوکر صاحب نے دیکھا مدینہ کئی نصیب ہے آتے ہیں وہی جن کو سرکار آتے ہیں وہی جن کو سرکار یقین کرو مجمع پا گیا تو سبحان اللہ ایک کیا اگر نعرے کی ضرورت پوے تو نعرہ بھی تیرے نہ کرنا یہ محفل یہ کہ قبول نہیں یہ قبول ہے یہ آل کا ذکر قبول ہے یہ ابھی پاک بھی دیکھ رہے ہیں کیونکہ فاطمہ زہرا بھی دیکھ رہے ہیں اور حسن حسین بھی دیکھ رہے ہیں تو مدینے والے بھی دیکھ رہے ہیں ہم یہاں پہ پڑے وہ مدینے سنیں سرکار جانتے ہیں کہ کیڑا کیڑا انہاں دا ارادہ کیے گجرا والے کیڑی جگہ پہ بیٹھے نے مسجد دا نام کیے انہاں دا نام کیے باپ دا نام کیے دادے دا پڑدادے دا کی کھاندے نے کتنے رہندے نے انہاں دی نیت کی اس واسطے سونے دی آل دا ذکر ہے آل بھی راضی ہو جائے صحابی بھی راضی مدینے والا بھی ترشا والا رب بھی تو حضرت میں عرض کیا کرتا ہوں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آلنا پیار کرے آلے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آلنا پیار کرے آجے میری کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَمَمَّ آقا عَلَى حُبِّيَالِ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم آقا مومنہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا چیڑا بندہ میری آلت محبت رکھ دو ہے مریا فرمایا وہ بندہ دنیا تو مومن گیا وہ بندہ مومن مریا بھی دوسرے مقام سے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَمَمَّ آقا عَلَى حُبِّيَالِ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم آقا شہیدہ پہلے مقام سے میری کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا علی دین الفاطمہ دین مولا حسن مولا حسین دین محبت رکھتا ہوا مریا وہ مومن مریا دوسرے مقام سے میری کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَمَمَّ آقا عَلَى حُبِّيَالِ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم آقا شہیدہ جڑا میری آل دین محبت رکھتا ہوا مریا وہ جڑا کہ انہیں شہادت دی موت مریا کوئی مومن مریا کوئی شہید مریا یہ انعام ہے انہاں لوکاں واسطے جڑے میرے نبی دی یاد نال پیار کر رہے ہیں انعام ہے انہاں لوکاں واسطے میں بھی سلام پیش کرنا چاہنا ہوں انہوں نے مبارکہ دے احسان دینا چاہنا ہوں جڑا نبی دی نماز سے جانا قربان پیا کرتا ہے جڑا ہاتھی کی شان دے اندر جڑا کہ من جانا قربان بھی ہونی ہونے جڑا میرے نبی دی یاد دے اندر جانا قربان کرتا ہے حضرت گرامی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ مومن پیا مرتا ہے کوئی جامع شہادت روح پیا کرتا ہے توجہ تواڈی خوش نصیب ہو وہ انعام ہے انہاں نے کہا رسول پیار کر دے اور انہوں نے کبھی سزا بھی سن لو رب دی بھی لعنت ہے میرے نبی دی بھی لعنت ہے صحاب دی لعنت ہے وہ دنیا دی ہر شے دے تے لعنت کر دی ہے جڑا میرے نبی دی عادت عداوت رکھدا ہے جڑا میرے نبی دی عادت نال بغض رکھدا ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَمَنْ آقا عَلَى حُبِّيَالِ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم آقا کافر میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا علی پاک نے بغض رکھدا ہے جڑا میری فاطمہ دے عداوت رکھدا ہے جڑا حسن تے حسان دے عداوت رکھدا ہے فرمایا او کافر مریا وے جدوں بھی مرے گا کافر مرے گا میں پھر آخر چاہنا ہوں فرمایا وَمَمَّ آقا عَلَى حُبِّيَالِ محمد صلی اللہ علیہ وسلم آقا کافر فرمایا ایتھے مردا وے یا لاہور دے اندر مردا وے یا فرانس دے اندر مردا وے یا جرمن دے اندر مردا وے یا دنیا دے کسے حصے دے اندر بھی مر جاندا وے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میری آل دے نال علی پاک مولا حسن مولا حسین یا حضور دی بیٹی ہوے کسے نال عداوت رکھدا مر گیا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بندہ کافر مریا وے او بندہ کافر مریا وے ایتھے میرے محبوب نے فرمایا او بندہ کافر مریا وے اگے
میرے محبوب کی حدیث سمجھ فرماؤ. میرے کریم اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَحُرِّمَتِ الْجَنَّةُ عَلَىٰ مَنْ ظَلَمَ أَكْلَبَيْتِ. میرے کریم اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے میری آل سے ظلم کیتا وے وہ سے جنت حرام ہے. وہ بندہ جنت نہیں جا سکتا. او یزیدیو پریدیو حسین کا گھر اجاڑنے والے ہو, علی پاک کا گھر اجاڑنے والے ہو, میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا گھر لٹنے والے ہو, سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا کی گود لٹنے والے ہو. جناب من کہ سمان کا پتر چلا جائے میں دیانا سمان کی زندگی ہے انہاں پیروں کی زندگی ہے جنہاں دے ویر چلے جان اوتھے جناب من بے شمار قربانیاں میرے امام بھی قربان ہوئے ہیں, میرے امام دے بھائی بھی قربان ہوئے ہیں, میرے امام دے پتر بھی قربان ہوئے ہیں, میرے امام دا سیدہ زینب دا گھر بھی لٹی آ گیا وے, سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دے جناب نے پتر پوتریاں دوتریاں قربانیاں دتیاں نے, نالے قربانیاں دے دے نے نالے مدینے وال منہ کر کے آندے نے سوئیاں او دیان رہ جائے او دی شان رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے او لٹی جائے ہمیں چوری حسین دی او پرنانے دا زندہ سلام رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے چوری حسین دی پرنانے دا زندہ سلام رہ جائے. تین دن دے ارے آئے سید ہن سب دینا شیخ زبانہ تیری بھی ودی ودی او جانا دتیاں او نوادیاں شیر جوانا او ایک کر کے ایک گئے سارے او سی آئی حسین دیواری او ایک کر کے تر گئے سارے سی آئی حسین دیواری. حضور دی علیہ السلام حضور دی علیہ السلام بچایا ہے. اے مسلے انہاں دے, اے ممبر انہاں دے, یہ جڑا لنگر صبح شام کھانے انہاں دا سرکار ان الحسن والحسین سید شباب اہل جنہ فرمایا دوویں پتر جنتی نوجواناں دے سردار. ہاں آپ دی والدہ سردار کی بیٹی جنتی عورتاں دی سردار ہے. سبحان اللہ. ہاں اور جنہاں دا نانا نبی ہوئے اوئے جس عورت دا باپ نبی ہوئے, جہاں باپ نبی ہوئے, جہاں شوہر بھلیاں دا امام. میں کہنے جی نکاح جولا فرندے جولا جنہیں میری حالت شفقت کی تھی انہیں محمد نال شفقت کی تھی, جنہیں میری حالت سلح رکھی انہیں محمد نال سلح رکھی. فرمایا جنہیں میری فاطمہ دے نال عداوت پائی ہے انہیں میرے نال عداوت پائی ہے, جنہیں میری حالت عداوت رکھی انہیں میرے نال عداوت رکھی ہے, جنہیں میری حالت سے ظلم کیتا ہے انہیں میرے سے ظلم کیتا ہے, جنہیں میری حالت غضب کیتا ہے انہیں مینوں غضب کیتا ہے, جنہیں محمد رو غضب کیتا ہے
जिन्हें खुदा नूं गलत ना कीता वे दा ठिकाना जहन्नम है। जहन्नम ओदा ठिकाना जहन्नम। आज वेद है नमाज पढ़ते हो अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाह रहमतां भेज मुहम्मद ते मुहम्मद दी खंड नहीं पाई हुजूर दी अल्लाह दी करिए अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला अल्लाह बरकतां भेज मुहम्मद ते मुहम्मद दी मुहम्मदी आज थे खुदा की कसम भरम होता ये सारा साल ही बल्कि सारा साल भी नहीं भरम ही नहीं सारा साल भी नहीं देखो मुझे याद आ ठंड ही नहीं पई ठंड ही नहीं पई कयामत तक मेरे हुसैन का नाम जिंदा रहे। हाँ देख लो कोई रीगा ना ही नहीं देता ते मेरे हुसैन का भरम आ जाते जगह जगह पूजा पूजा नगर नगर हुसैन के नाम के सबीला लंगर कत्ले हुसैन असल में मर गए यजीद है कत्ले हुसैन असल में मर गए यजीद है और सदाम जिंदा होता है हर घर वाला के जितना बयान हुआ वेड़ा ही नसीब तेरे जागे ने रहमत अल्लाह दा या इलाही हट रहो दे भी नहीं ते जुमा मियां ते हुजूर दी आदत दी करी पान ते मुझे लगियां ने किवें तेरे घोड़े च रंबा भाई जीवां घोड़े च रंबा ਤੁਹਾਡਾ घोड़े च भी तो ਤੁਹਾਡਾ देसी घ्यो च भी सुन्नियां सुन्नियां शहादतां होंदियां सुन्नी अजूर दी शान तो नामूस तो कुर्बान पे होते खुदा दी कसम मुल्क पाकिस्तान जगह जगह चौक चौक गुलामा का खून डुलदा गया शहरी ये तो अफ्तारी ये गुलामा के जनाजे पे उठते हुजूर दी इज्जत दी हाथ खान तो हो जा लगी भला तकून में युक्तर फी सबीलिल्लाह जेड़ा शहीद होता है खून दा थल्ले पहला कतरा बाद च डिगदा रब दी ज़ियारत हो जाती है रब दा दीदार हो जाता है। तो हजरत गिरामी मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह के अंदर कीता या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सब तो ज्यादा महबूब कौन है मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सब तो ज्यादा महबूब मेरे फातिमा ज़हरा है। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि बारगाह के अंदर सोनिया सब तो प्यारा महबूब मोहब्बत के नाल है मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सब तो ज्यादा महबूब मेरे फातिमा ज़हरा है। अब कीता आका मर्दा ने जो कौन ज्यादा प्यारा है कौन ज्यादा महबूब है मेरे करीम आका सल्लल्लाहु ने फरमाया फातिमा का जोहर अली ना मेनू ज्यादा प्यारे इधर फातिमा मेरी ज्यादा महबूब है फरमाया अली भी बड़ा प्यारे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जब मदीना पाक तो जब दूर जाना किसी सफर से जाना किसी गरबा से जाना किसी जंग से जाना या मदीना पाक दी जू के अंदर धरती दे सो मेरे नबी ने जब भी दूर दराज जाना या मदीना पाक को बाहर जाना तो बड़ी मेहरबानी जब सरकार ने जब भी बाहर जाना सब तो आखिर दिन अपनी प्यारी बेटी फातिमा ज़हरा रज़ियल्लाहु ताला अन्हा मिल के जाना में सरकार ने जब बाहर जाना सब तो आखिर के अंदर फातिमा ज़हरा मिल के जाना में जब मेरे नबी इमाम अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जब वापस होना में सब तो पहले मेरे करीम आका सल्लल्लाहु ने अपनी बेटी फातिमा ज़हरा नाल मुलाकात करनी है। सबको ज्यादा फातिमा ज़हरा नाल मोहब्बत है जब जाना मिल के जाना जब मेरे नबी ने आना मेरे नबी ने फातिमा ज़हरा रज़ियल्लाहु ताला अन्हा मिलना और मोमना दिमा हजरत आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु ताला अन्हा फरमातियां ने जब नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी प्यारी बेटी फातिमा दे कोल जाते सन जब मेरे आका फातिमा दे कोल जाते सन फातिमा उठ के खड़ियां हो जांदियां सन
فاطمہ اٹھ کے کھڑی ہو جانا، اپنے ابا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہاتھ چومنے، فاطمہ نے اپنی جگہ تے اپنے ابے نو بٹھانا، حضرت گرامی پھر جدو فاطمہ الزہرا نے اپنے ابا دی بارگاہ دے اندر جانا، فاطمہ نے جانا، میرا نبی اٹھ کے کھڑا ہو جاتا سی، میرا نبی اٹھ کے کھڑا ہو جاتا سی، میرا نبی فاطمہ سے اٹھ کے کھڑا ہو جاتا، میرے نبی نے استقبال کرنا، میرے نبی نے فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی پیشانی چومنی، اپنی جگہ تے اپنی بیٹی سیدہ فاطمہ نو بٹھانا میں، حضرت گرامی او نبی جدے قدماں دے موسے رب دا عرش لیندا وے، عرش معلا لیندا وے، او نبی اپنی پیاری بیٹی دا استقبال کرتے نے، اپنی جگہ تو بٹھاندے نے، او نبی پیشانی نو چومدے نے، اللہ اللہ بھی فاطمہ الزہرا نال پیار کرتا وے، میرا نبی بھی پیار کرتا وے، سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جب فاطمہ ناراض ہو جائے نبی ناراض ہو جاتا وے، فاطمہ دے غضبناک ہون دے نال نبی غضبناک ہو جاتا وے، نبی دے غضبناک ہون دے نال رب غضبناک ہو جاتا وے۔ ایک اور مقام کو میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جن نے فاطمہ نو ناراض کیتا اونے مینوں ناراض کیتا، جن نے مینوں ناراض کیتا اونے خدا نو ناراض کیتا۔ عزیزاں دی گرامی اور ایک بات کر دینا، ایک باری حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ کے اندر چلے جاتے ہیں، آ کے عرض کرتے ہیں یا رسول اللہ میں تہاڈی دعوت کرنا چاہنا ہوں، میں تہاڈی روٹی پکانا چاہنا ہوں۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے عثمان کی دعوت قبول کر رہی ہے، عثمان جا روٹی پکاؤ، دعوت پکاؤ، میں محمد اپنی یاراں نوں لے کے تیری دعوت دے آواں گے۔ حضرت گرامی جب ادھر کھانا تیار ہو گیا، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم لہن آئے نے، اپنے گھر کے اندر لہن آئے نے، میرے نبی اٹھے نے، حضرت گرامی توجہ توجہ، حضرت عثمان غنی دے گھر وال نبی پاک صلی اللہ علیہ وسلم سرکار دے پیارے اصحابہ نے عثمان دے گھر وال جا رہے ہیں، میرا نبی اگے اگے گئے، عثمان پیچھے پیچھے گئے، شاید تھے جناب من اے جناب من پیر سید مہر شاہ صاحب کلام پیش کر رہے ہیں، آپ فرماتے ہیں کوئی مثل نہ ڈولن دی، اور چپ کری مہر علی اکھے جانیوں بولن دی، کوئی مثل نہیں ڈولن دی، کوئی مثل نہیں ڈولن دی، چپ کر مہر علی اور اکھے جانیوں بولن دی۔ میرا نبی حرام حرام اگے گے، عثمان پیچھے پیچھے جاندے نے، میرا نبی ایک قدم ٹرتا وے، دوجا تیجا چوتھا پنجواں چھواں ستواں اٹھواں، حضرت عثمان غنی پیارے آقا دے قدم گھڑتے جاندے نے، 5 قدم 7 قدم 10 قدم یا جتنے بھی قدم، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان لبیک یا رسول اللہ، صحابہ بھی لبیک دا لفظ استعمال کرتے سن، صحابہ بھی لبیک دا لفظ استعمال کرتے سن، جب کعبے دا طواف کریدا اوتھے بھی لبیک اللہم لبیک، اے دلیل میں پیا دینا وا، غلامی لبیک دا لفظ استعمال کرتے سن، جب کعبے دا طواف ہے ڈاکٹر صاحب بیٹھے نے، انہاں کو پوچھ لو جب کعبے دا طواف کرتے ہیں اللہم لبیک اللہم لبیک، اسی بھی آنے لبیک یا کے نام بیان سنو ہوشیار لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ تو عزیزان گرامی میرے عثمان غنی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قدم گھنتے لگا ہے، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان لبیک یا رسول اللہ، فرمایا میرے قدموں کی گنتی کیوں کیا کرنا ہے؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کرتے ہیں
وضحى دے چہرے والے اللہ دیاں پیاریاں تے سونیاں زلفاں والے حامیم دیاں کنڈلاں والے یا سرتیاں چہریاں والے میری تمنا ہے میری خواہش ہے عثمان دے گھر تو لے کے اپنے جناب نبی پاک کشانہ تو لے کے جناب حضور اپنے گھر تو لے کے اپنے کشانہ تو لے کے عثمان دے گھر تک جتنے قدم میرے نبی چل کے آؤ گے میں ایک ایک قدم دے بدلے ایک ایک مولا مدحت کر دے اپنے گھر تو لے کے غریب آنا تک جن قدم عاشق تے ویکھو عاشق دا کام سے ہاں تے غادی اپنی مشیر بھی آکھیا تو سونے جان جاندی تے جائے سبحان اللہ آمر چیما تروں بھیناں دا ایک بھرا سی ڈاکٹر صاحب چیمیاں دا مڈا سی تے تیناں بھراواں دا ایکو ویر ہاں تیناں بھراواں تیناں بھیناں دا ایکو ویر جی قبر ساروں کی چیما ہے ہاں تے ممتاز قادری تے جنہاں شہادت کیتا انہاں دا تاؤ بھی اٹھ گیا ہاں انہاں دا بیڑا غرق ہو عاشق نے نا آج آپ بجائے کلام پڑھتے عاشقاں دے نہ سنیا کروں تیرے نام بے جان فدا قسم جڑے عاشق ہون جنہاں کو مزہ ہوندا نا ایتھے جان دین دا کروں تیرے نام بے فدا ایک جہاں فدا دو جہاں فدا وبہر سنک یا رحمت العالمین شان والے دو جہاں سے بھی نہیں جی برہا کروں کیا اپنے گھر کو لے کے میرے عثمان دے گھر تک آؤ گی آپ کا انہیں غلام مدحت کرنے آؤں گا جب جناب من سرکار گئے صحابہ گئے جناب عثمان غنی نے لنگر کھولیا روٹی کھوائی بڑی سونی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غلاماں دی دعوت کی تھی ایک ایک قدم دے بدلے غلامی آزاد ہوئے آخری بات وقت ہو گیا ہے جب غلامی آزاد ہو گئے عثمان دے گھر دے اندر میرے نبی نے صحابہ نے کھانا بھی کھا لیا جب صحابہ کرام اپنے اپنے گھر کے اندر چلے گئے میرے آقا اپنے گھر کے اندر چلے گئے اس دعوت کے اندر میرا علی بھی موجود سی اس دعوت کے اندر علی پاک بھی موجود سن علی پاک بھی موجود سن جب علی پاک بھی اپنے گھر گئے صحابہ اپنے گھر گئے فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا فرماتیاں نے علی پاک علی کتھے رہے ہو اج دیر نہ لے آئے علی پاک فرماتے نے فاطمہ میرے ویر میرے پراؤ سمان نے سرکار کی دعوت کی دیئے اصحاب کی بھی دعوت کی دیئے اسی اپنے آقا دے نال اوتھے لنگر دی روٹی بھی کھاندے رہے ہیں بڑی سونی جناب من دعوت کی دیئے کہ غلام بھی آزاد کیتا ہے جدوں علی نے فاطمہ دے کے ایک گل کیتی ذکر کیتا علی پاک فرماتے نے فاطمہ کدی اسی بھی سرکار کی دعوت کر دے دعوت کر دے کھانا کھوا دے فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا فرماتے ہیں علی جاؤ تسی بھی نبی پاک نو دعوت دے آؤ فلاں دن دی روٹی کھانا ساڈے گھر دے اندر فاطمہ زہرا نے علی نے فرمایا علی جاؤ دعوت دے کے آؤ علی پاک فرماتے ہیں فاطمہ یہ دی روٹی دا انتظام
غلام آزاد کرنا سلسلہ کیویں ہوئے گا؟ فاطمہ زہرا فرماندیاں نے علی تسی جاؤ نبی نوں دعوت دے کے آؤ۔ علی پاک چلے دے جاندے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دعوت دیندے نے سونیا فلاں دی روٹی جڑی اینے اصحاب بھی لے کے آ جاؤ، آقا تسی بھی لے کے آ جاؤ۔ میرے نبی نے فاطمہ دی علی دی دعوت کو قبول کر لیا وے، روٹی دا ٹائم آیا، دعوت دا ٹائم آندا وے، میرے نبی اصحاب نو لے کے علی پاک فاطمہ گزارا دے کر دے اندر جدوں میرا نبی بھی آ گیا، میرے نبی دے یار بھی آ گئے، جدوں علی دے کر فاطمہ دے کر میرا نبی بھی آ گیا تے میرے نبی دے یار بھی آ گئے، جدوں تشریف رکھی آنے فاطمہ گزارا اللہ تعالی نہانی کر دے اندر سجدے اندر سر رکھ لیا وے، سبحان اللہ۔ فاطمہ گزارا نے سجدے اندر سر رکھ کے گردیاں لیا، میں تیرے نبی دی دعوت کیتی ہے، تیرے نبی دیاں یاراں دی دعوت کیتی ہے، گھر دے اندر شے کوئی نہیں، یا اللہ میری لاج رکھ لئی، اٹھے ہوئے ہاتھاں دی لاج رکھ لئی۔ جدوں فاطمہ نے رو کے دعا کیتی ہے، رب نے فرمایا جبریل حکم پہ جلیل، میرے مولا وہ حکم ہوئے، فرمایا جلدی جا، فاطمہ نے نبی دی دعوت کی دیا تے نبی دیاں یاراں دی دعوت کی دیا، تعالی حکم دی تعبیر ہوئے، فرمایا جبریل جلدی جنت چلا جا، جنت وچوں اعلیٰ تو اعلیٰ کھانے لے کے فاطمہ دے گھر دے اندر پہنچا دے۔ کی بات چھوٹی بات کر رہی ہوں، اس بعد ایک نعرہ لگا کے اس بعد جناب من اذان دا فرمایا جبریل جب فاطمہ نے میرے نبی دی دعوت کی ہے تے صحابی شے کو نہیں کر تے جنت دی جو کھانے رہ گیا، جنت وچ چلا جا، کھانے جنت وچ لے جا، علی دے گھر اندر چلا جا، فاطمہ دے گھر اندر چلا جا، جنت دے کھانے آ گئے، بڑے بڑے آلہ حالاں دے وچوں بڑے بڑے آلہ ٹیسٹ ہوندے نے، بڑے بڑے کئی ڈشاں دیاں نے، تے جڑا جنت چوں آ جائے، جڑا جنت چوں آ جائے او دا مزہ کچھ اور ہی ہوے گا۔ حضرت گرامی جدو جنت جبریل کھانا رکھ کے آ گیا، فاطمہ گزارا رضی اللہ تعالیٰ نہ اپنے ابا حضور نو غلاماں نو کھانا جناب من بھیج دیاں نے پیاں، سرکار کھانا پہ تناول کرنے نے، اصحاب تناول پہ کرنے نے، میرے نبی فرماتے ہیں صدیق عمر عثمان جی آقا حکم ہوئے، فرمایا بلال جی آقا حکم ہوئے، فرمایا صحابہ حضور دی بیٹی سیدہ طیبہ طاہرہ اے ہو سیدہ نے، اے میرے نبی دی ہو بیٹی ہے، ساری ساری رات سجدہ کرن تے راتاں مک جاندیاں، اسی دو رکعتاں نفل پہ جان سانوں مسئلہ بن جاندا ہے، 7 دن سانوں ہوش ہی نہیں آؤندی، ایک رات جاگ رہی ہے، 7 دن کام ہی نہیں سیدھا ہوندا، اے حضور دی بیٹی ہوئے جڑی ساری ساری رات سجدہ
मुसलमान ने दावत की थी, रोटी भी पकाई है ते हजूर दे एक कदम ते एक गुलाम आजाद कीता है। या अल्लाह खाने दा ते इंतजाम कर दिता है। या अल्लाह मेरे उठिया हुए हाथां दी लाज रखी। मेरा नबी तू चल के आया वे, मेरा अब्बा तू चल के मेरे घर तक आया वे, जिन्ने कदम मेरे अब्बे हजूर चल के आए ने। या अल्लाह मेरे अब्बे दी उम्मत जेड़ी है गुनाहगार जेड़ी उम्मत है उन्हां दी शफाअत कर दे। जदों फातिमा ने ये दुआ की है रब ने फिर फरमाया जबरील हुक्म रब्बे जलील फरमाया मेरे नबी दी बारगाह के अंदर चला जा, जाके रब दा सलाम दे दे नाले पैगाम दे दे। जबरील फरमाया सोनिया रब फरमांदा है फातिमा नू रब दा पैगाम दे दे जिथों मुहम्मद चल के रोटी खाने आए ने अली दे घर फातिमा दे घर जिन्ने कदर मेरा नबी चल के आया वे रब ने फरमाया जबरील मेरे नबी नू पैगाम दे दे सोने अपनी बेटी फातिमा नू दस दे जिन्ने कदम चल के मेरे नबी आए ने। अल्लाह पाक वाला
العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اغفر لنا میرے بزرگاں نے جواناں نے بچیاں نے نماز جمعہ تو بعد تیرے محبوب دی بارگاہ کے اندر سلام پیش کیتا گیا ہے میرے اللہ قبول فرما اے میرے اللہ میرے بزرگاں نے جواناں نے مسلماناں نے بچیاں نے جس پیار تیرا جس عقیدت تیرا نماز جمعہ تو بعد 7 مہینے گزرا ہمارے دے اندر سلام پیش کیتا ہے اے میرے اللہ انہاں نوں روزہ رسول دے حاضر ہو کے درود و سلام دی دھون نشان کر دی توفیق عطا فرما پوری زندگی ہے میرے اللہ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی نعتاں پڑھنے توفیق عطا فرما درود و سلام دی دھون نشان کر دی توفیق عطا فرما اے میرے اللہ رمضان شریف دے روزے اپنے دربار اندر قبول فرما اے میرے اللہ درود و سلام دا صدقہ سمجھے کر اندر رحمتاں برکتاں مہربانیاں دنیا دی دولت سب تو بڑی سلام ایمان عشق مصطفی عشق صحابہ عشق اہل بیت دی دولت اور کرامات فرما اے میرے اللہ رمضان مبارک دے اندر تیرا ساتھی محمد عبداللہ سہیدہ فاریدہ سلام کرتا ہے میرے اللہ محمد عبداللہ دے کار اندر رحمتاں برکتاں مہربانیاں عطا فرما اے میرے اللہ دنیا دی دولت نال مالا مال فرما سب تو بڑی دولت اسلام دی دولت نال مالا مال فرما اے میرے اللہ انہاں دے جتنے بھی گھر دے افراد نے اے میرے اللہ دعا کرنا مدینہ پاک دی حاضر نصیب فرما صلی اللہ تعالی علیہ وسلم محمد وآلہ وصحبہ اجمعین۔ सब्सक्राइब कीजिए हमारे चैनल को और बेल आइकॉन को दबाइए हमारी लेटेस्ट वीडियो सबसे पहले देखने के लिए।